بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وامتازوا اليوم أيها المجرمون۔ وقال الله تبارك وتعالى: تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا۔ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی۔ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی۔ ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی۔ اور اتھے جا کے پینی بڑی مشکل، اتھے عملہ دی سخت پرچول ہووے۔ اتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اتھے تکڑی تول ہووے۔ تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بولو وے۔ او دے کولوں فرشتے آ کی پوچھنا، او خزانہ توحید دا جس دے کولوں وے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ فضل دے کرم دے نال اللہ دی رحمت نال اسی پھر جمعہ دے خطبہ اندر اس مقام تے اللہ دے گھر اندر جمع ہویا۔ دعا فرماؤ اللہ میرا اور تساں سارے دا ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں تلاوت کر چکے ہاں، اس آیت دے ٹکڑے اندر اللہ نے بڑی وڈی گل کی تھی۔ ہے تے چھوٹی آیت حصہ دا اتار چڑھاؤ لفظاں دا چاہے چھوٹا ہے، لیکن ان دے اندر اللہ نے انی بڑی گل کیتی ہے، انی بڑی گل کیتی ہے، اینا بڑا پیغام دیتا ہے کہ رہندی دنیا تک قیامت تک دے آن والے مسلمانہ واسطے ایک اللہ سمجھن واسطے پیغام ہی کافی ہے۔ وہ کی پیغام ہے؟ فرمایا لوگو جڑا دن نا اللہ فرماندے نے جڑا میں قیامت دا دن قائم کرنا ہے نا،
وہ کو ایویں چیویں نہیں ہونا، وہ ایسا دن ہوئے گا جس دن نو ونڈاں پین گیاں، نمازی تے بے نمازی دی ونڈ پینی ہے، زانی شرابی دی بے حیا دی تے مومن دی ونڈ پینی ہے، اللہ دے فرما بردار دی تے نا فرمان دی ونڈ پینی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے منن والیاں دی تے آپ جناب دی نا فرمانی کرن والیاں دی ونڈ پینی ہے۔ وہ ایسی ونڈ ہوئے گی کہ دنیا دی عدالت نہیں جتھے رشوت چل جائے تے بندہ کو 4 آنے دے کے چھٹ جائے، او میرے بھائیو اوتھے رشوت چلے گی تے نیکیاں دی چلے گی، اپنیاں نیکیاں دیڑیاں پین گیاں۔ اللہ دے دربار دے اندر ایک ماسا جنہ بھی کسے دے اتے ظلم نہیں کیتا جائے گا، کسے تے زیادتی ذرہ برابر نہیں ہوئے گی، کسے نال پیار بھی ذرہ برابر نہیں کیتا جائے گا، مگر او دے عمال دے سر تے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا محشر دا میدان ہے نا، بعد روایات دے اندر آندا ہے جڑا محشر دا میدان اللہ نے قائم کرنا ہے، ایس زمین دے اتے قائم نہیں کرنا، کو اللہ نے نویں اپنی زمین کو نواں اللہ پاک نے مقام لے آنا ہے جدے اتے اللہ نے محشر دا میدان قائم کرنا ہے۔ بعد روایات اندر آندا ہے میدان عرفات اندر محشر دا میدان برپا ہوئے گا، اور بعد روایات اندر آندا ہے کہ اللہ نے قیامت دا دن ملک شام دی زمین تے قائم کرنا ہے، ملک شام دی زمین تے۔ برحال بات کرن دا مقصد اے وے کہ معاشر دا میدان برپا ہونا ہی ہونا ہے، ترکڑ ترازو بندے دے اعمال دا لگنا ہی لگنا ہے، بندے دیاں اعمال نیکیاں برائیاں بدیاں انج لیا کے سامنے فرشتے ڈھیر کر دیں گے، تے اللہ پاک پھر اوتھے ایک لفظ بولے گا، جدوں او ہوئے گا نا مقام، پھر اللہ نے ایک لفظ بولنا جڑا میں تلاوت قرآن دی آیت دا کیتا ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرمان کے وَامْتَازُ الْيَوْمَ ایھا المجرمون وامتاز اليوم ایھا المجرمون، اوے مجرمو آج میرے نیک بندیاں چو مخلصین دے وچوں الگ ہو جاؤ نا، میں تہاڈا رب آپ بولنا پیاواں، حدیث سمجھیے ایک گل کوئی فرشتہ نہیں کرے گا بلکہ اللہ دی ڈائریکٹ آواز آئے گی، وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، اوے مجرمو آج تہاڈا کوئی بھی سہارا نہیں، دنیا اندر مرضیاں اپنیاں کر دے رہے جے، آج رب نے میں مرضیاں اپنیاں چلانیاں نے، دنیا اندر مرضیاں اپنیاں کیتیاں سن، آج میں رب دیاں مرضیاں چلن گیاں، تے میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن اللہ پاک جڑا ساریاں نالوں پہلا کام کرے گا، اللہ پاک اپنے نیک بندیاں نو لباس عطا فرمائے گا۔ ایتھے میرے مصطفیٰ نے فرمایا قرآن پاک نو سامنے رکھ کے حدیث نو میرے پیغمبر نے دنیا تے بیان کیتا ہے، قیامت والے دن میرے پیغمبر فرماندے نے سارے ہی برخنا حالت وچ اٹھائے جان گے، ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے، میں پوچھے اللہ دے نبی جی جدو قیامت والے دن سارے برخنا حالت اندر ہون گے تے اوتھے ایک دوسرے نو مرداں نو عورتاں ول ویکھ کے، عورتاں نو مرداں ول ویکھ کے تے ایک دوسرے نو برخنا حالت اندر دیکھ کے شرم نہیں آئے گی، تے میرے نبی فرماندے نے عائشہ کیویں دی گل کیتی آ، اودوں پلا ایک دوسرے نو ویکھن دا بکھان دا ٹائم کدوں ملے گا، اوتھے تے سارے آندیاں نظراں رب دے ول لگیاں ہون گیاں،
اج رب ساڈا چلان کٹدا ہے کہ سانو جنت دا پیغام دیندا ہے اودوں ایک دوسرے نوں ویکھن وال کسے دیاں طاقتاں تے ہمتاں کدوں ہون گیاں میرے نبی فرماندے نے قیامت والے دن اللہ اپنے مخلصین نو لباس عطا کرے گا لباس سارے انہوں پہلا اللہ دے محبوب پیغمبر فرماندے نے مینوں عطا کیتا جائے گا پھر جناب آدم پیغمبر نو عطا کیتا جائے گا پھر میرے نبی فرماندے نے ایسے بندیاں نو لباس اللہ قیامت والے دن کپڑے سونے سارے انہوں پہلا پائے پوائے گا جنت دا لباس انہوں سارے انہوں پہلا پہنا دیتا جائے گا جڑا بندہ معاف کرنے والا ہوئے گا اگلے بندے دا قصور معاف کرنا نہ ہوئے گا اگلے بندے دی غلطی معاف کرنا نہ ہوئے گا ساڈیاں ماواں بھیڑاں اپنے بندیاں نو معاف نہیں کردیاں بندے بیچارے دی اینی کوئی غلطی ہوندی تے اودی لا تباہی دیندیاں نے اے گھراں دا حال ہے گھراں دا او بیچارہ سارا دن مزدوری کر کر مر جاندا ہے اے اوندیاں نال اونوں جناب پلوتے دینی شروع کر دیندی ہے میری او ماؤ بہنوں کلا بندیاں دا حساب نہیں ہونا قیامت نو تہاڈا بھی ہونا ہے عورتاں دا بھی حساب ہونا ہے میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو قیامت والے دن اللہ انہوں سارے انہوں پہلا سارے نبی جمع اچھا یاد رکھو جے قیامت والے دن کسے دی بےزتی ہونی ہے تو وہ بھی سانجی ہونی ہے اجتماعی ہونی ہے سارے اندے سامنے ہونی ہے تو کسے دی عزت افضائی ہونی ہے وہ بھی سارے اندے سامنے عزت افضائی بھی سانجی ہونی ہے سارے اندی اجتماعی عزت ہوئے گی میرے پیغمبر فرماندے نے اللہ نے سارے نبیاں نو جمع کیتا ہوئے گا سارے پیغمبر ہونگے سارے اولیاء ہونگے سارے صلحاء ہون گے اللہ پاک جڑا بندہ معاف کرنے والا ہوئے گا اگلے بندے دی گل تم ہی معاف کریا کر تم ہی معاف کرنا سکھ میرے پیغمبر فرماندے نے ایک بندے دے اوتے ظلم کیتا گیا ہے لیکن قیامت والے دن ایتھے دنیا تے بندہ انہوں معاف کر کے ٹر گیا ہے کسی نے چپیڑ ماری ہے انہیں اپنا ہاتھ نہیں چکیا انہوں معاف کر دیتا ہے کسی نے گالیاں کڑیاں نے او دے مقابلے اندر انہیں گالیاں نہیں کڑیاں بلکہ اللہ دی رضا واسطے انہوں معاف کر دیتا ہے میرے نبی فرماندے نے اس صبر دا بدلہ معاف کرن دا بدلہ معاف کرنا بھی تے صبر ہے قیامت والے دن اللہ انہوں شان دے کے عطا کرے گا اللہ فرمان گے فلاں میرا بندہ اٹھ پہ فلاں بندے نو عزت دے نال نبیاں دی جماعت وچوں اٹھایا جائے گا پیغمبران دی جماعت وچوں اٹھایا جائے گا اے کون وے اے معاف کرن والا سی اے کون وے اے در گزر کرن والا سی اپنے مامے دے منڈیاں تو در گزر کرن والا سی اپنے چاچے دے منڈیاں تو در گزر کرن والا سی اپنیاں بہناں نو معاف کرن والا سی اپنی بیوی نو معاف کرنے والا سی اپنی بیٹیاں نو معاف کرنے والا سی اپنے بیٹیاں نو زیادتی دے معافی دین والا سی اپنے محلے داراں نو معاف کرنے والا سی اپنے جناب دوستاں یاراں دے گناہ تے غلطیاں انہاں نو معاف کر دیا کردا سی اج اللہ نے قیامت والے دن نبیاں دی لین وچوں اٹھا کے اللہ پاک نے فرشتیاں نو آرڈر فرما کے تے اللہ فرماندے نے او فرشتے ہو او جنت دی بہترین پوشاک لے کے آؤ نا جڑی میں اپنے اس بندے واسطے خاص تیار کیتی ہے اے وے معاف کرن دا بدلہ تے میرے نبی فرماندے نے قیامت والے دن سارے نبیاں دے سامنے فرشتے انہوں او پوشاک تے لباس پہنا دین گے تے جدو سارے نبی بھی ہونگے سارے پیغمبر بھی ہونگے تے فرشتے عزت نال اٹھان گے بندے نو ایتھے جناب پروگرام ہوئے تے مجلس ہوئے پروگرام کانفرنس ہوئے تقریب بخاری ساڑی تکبیر مسجد دی بچیاں نو انعامات دیتے گئے تے کسے بچے نو عزت نال بندہ استاداں وچوں اٹھاوے تے اٹھا کے انہوں کہے پتر آ تیرا 5000 انعام ہے آ تیرا 10,000 انعام ہے
اللہ جاندے اپنے آپ نو بندہ خوش قسمت تو بچہ سمجھے گا تے جنوں اللہ فرشتیاں وچوں نبیاں دی لین وچوں اٹھاوے گا تے فرشتیاں نو کہے گا اینو جنتی لباس پہنا دو نا سبحان اللہ تے میرے پیغمبر ایک اور سنو میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ قیامت جڑا بندہ دنیا اندر رب دے گھر وال جاندا ہے کعبے جاندا ہے خانہ کعبہ گیا ہے مسجد نبی دے ول گیا اور یاد رکھو دو سفر اللہ پاک نے اجازت دیتی ہے زمین دے کرن دی صرف دو سفر جائز نے دو سفر میرے نبی نے فرمایا اللہ دی زمین تے یہاں تین سفر ایک بیت اللہ شریف دا ایک مکہ مکرمہ دا تے تیجا کیڑا ہے تیسرا کیڑا بیت المقدس دا دعا کرو اللہ پاک تینے سفر نصیب فرمائے میرے پیغمبر فرماندے نے بندہ رب دے گھر وال ٹرے آئے تے کفن والا لباس پا کے ٹرے آئے تے بندے نے احرام بنے آئے تے رب دے گھر وال جاندا پہ آئے میرے پیغمبر فرماندے نے رستے دے اندر موت آ گئی ہے احرام دے جسم تے وے تے اے حج دا عمرے دا ارادہ رکھ کے رب دے گھر وال جاندا پہ آئے میرے نبی فرماندے نے قیامت اینو موت آ گئی احرام دے اندر میرے پیغمبر فرماندے نے ایندا احرام نہیں اتاریا جائے گا اینا اپنا کفن دتا جائے گا تے اینا کپڑیاں دے اندر احرام دیاں دو چادراں دے اندر میرے نبی فرماندے نے قیامت والے دن اینا کپڑیاں وچ اٹھایا جائے گا تے لبیک پڑدا اٹھے گا تے میرا دل کردا ہے اللہ پاک سانو سارے نو مکہ مدینہ وکھا دے تسی پریشان ہوو نہ تے جے تسی ڈسٹرب نہ ہو تے میں سونے پیغمبر دے مکہ المکرمہ دی ایک تانوں ایک جملہ نات ایک دو جملے نظم دے تانوں میرا جذبہ پیار سنا دواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں اللہ سب نو لے جائے اللہ سب نو لے جائے مکہ المکرمہ اندر اور مدینہ المنور دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں کرے منظور جے اللہ میں حج کعبے دا کر آواں او پھیریاں میں نس کے پھیریاں پاواں میں نس کے چکر کٹا میں پج کے اے میری دلی تمنا ہے میں اس نو پورے ہی کر آواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں اللہ فرماندے نے وامتاز الیوم ایھا المجرمون او مومنو او مجرمو مومنا وچوں علیحدہ ہو جاؤ سارے نال پہلا عزت اللہ پاک نے بندے نو سوٹ پہنا کے عطا کرنی ہے اور دوسرے نمبر تے میرے اور تساں دے محبوب پیغمبر فرماندے نے قیامت والے دن کوئی اور بڑی پریشانی ہوئے گی قیامت والے دن بدتی پھسے ہون گے قیامت والے دن اپنی مرضیاں کرنے والے پھسے ہون گے قیامت والے دن رب دے پیغمبر دے دین نال زیادتی کرنے والے پھسے ہون گے قیامت والے دن اللہ رسول تو اگے چلن والے پھنس جان گے اور یقین جانو جناب آئیے نا شب برات تے کئیاں نے مینوں سوال کیتے تے کئیاں نے مینوں ٹیلی فون کیتے تے کئیاں نے باعث کیتے مولانا دسو نا شب برات دا روزہ رکھنا کیسا ہے شب برات دی رات دی عبادت کرنی کیسا ہے او سونیو یاد رکھو میرے پیغمبر نے راتاں وچوں تاک
راتاں دیاں 5 راتاں نو فضیلت عطا کیتی ہے اور انہاں 5 پاک راتاں وچوں لیلۃ القدر نو انہاں 5 پاک راتاں وچوں پھر کے آئے گی، کدی 21ویں آئے گی، کدی 27ویں آئے گی، کدی 23ویں آئے گی، کدی 29ویں تے 25ویں آئے گی۔ میرے پیغمبر نے ایک تاک رات نو فضیلت عطا کیتی ہے تے میرے پیغمبر تو ہٹ کے جن نے جناب شب برات نو لیلۃ القدر سمجھیا انہیں میرے پیغمبر تو ایک قدم اگے رکھیا۔ یاد رکھو شب برات دا قرآن حدیث نال کوئی تعلق نہیں، یہ عام راتاں دی طرح رات ہے، شب برات دا دین نال بولو تعلق نہیں۔ جویں ہفتے دا تعلق ہے، جویں اتوار دا تعلق ہے، جویں سوموار دا تعلق ہے، جویں منگل دا تعلق ہے، جویں بدھ دا تعلق ہے، ایویں تعلق ہے۔ جویں تسی اونج عام روٹین دے وچ عبادت کردے ہو نا، ہر رات اٹھ کے تہجد پڑھنے ہاں، ہر رات اٹھ کے اللہ توفیق دیندا ہے، اسے رات بھی اٹھ، لیکن اپنے والوں ودا چڑھا کے عبادت کرنی اس رات نو کو ثابت نہیں۔ اس رات نو ودا چڑھا کے کہنا بھی یہ روزہ رکھو تے اتنا ثواب ہوئے گا، نہ۔ جن نے جناب اس انداز نال عبادت کیتی ہے انہیں بدعت کیتی ہے، انہیں پھر نبی پاک تو ایک قدم اگے رکھیا ہے۔ ہن تسی کہو گے مولوی عبادت نو بدعت آندا ہے، او سونیا بدعت سمجھو بدعت، میں تانوں عبادت تو نہیں روکدا، میں تانوں روزیاں تو نہیں روکدا، لیکن جس انداز دے نال عبادت کیتی جا رہی ہے بدعت ہے، کیونکہ نبی پاک نے تسی بدعت دی تعریف بھی ذہن وچ رکھو نا۔ میرے پیغمبر فرماندے نے جڑا کام میں نہ کیتا ہے میں بار بار دہرا رہا کئی سالاں تو تاکہ پتہ چل جائے، بدعت نو کہندے نے جڑا کام اللہ رسول تے صحابہ نے نہ کیتا تے امت نو ثواب سمجھ کے کرے اونوں بدعت کہندے نے۔ اونوں اللہ جاندا لوگاں نے کاکڑ صاحب فون کر کے تباہی مچائی، مولی صاحب اس روزے دا کی ثواب ہے، جڑا شب برات دا روزہ رکھنا ہے دا ثواب کی ہے؟ تے میں کہا میرے سونےوں گل لے وے، میرے پیغمبر نے تے حکم دیتا نہیں اپنی مرضی کرو۔ جدو عید والے دن روزہ اللہ دے نبی نے منع کیتا ہے، میرے پیغمبر نے فرمایا جنہیں روزہ رکھیا او دا شیطان دا ہوئے گا، مسلمان دا ہو نہیں سکدا۔ تے اسی طرح شب برات نو ایک جناب مخصوص عبادت کر کے انہیں تے اے تے انجی ہے نا، میں شب برات دا روزہ رکھیا، ساڈے نبی نہیں رکھیا، تے روزہ رکھ کے میں اے ثابت کیتا ہے کہ او نیکی ہے جڑی اللہ دے نبی نو بھی پتہ کوئی نہیں سی لگا، اے او میں نیکی کر رہا ہوں جڑی اللہ دے رسول نو یاد ہی کوئی نہیں سی، اے او عبادت کر رہے ہیں جڑی رسول اللہ نو ساری زندگی یاد ہی نہیں آئی۔ کی خیال نبی پاک دے دور چ شب برات والا دن آیا سی کہ نہیں؟ تے نبی پاک نے عبادت تے روٹین نال کیتی، تہجد دی۔ کلو بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، ہر بدعت گمراہی ہے، ہر بدعت دا ٹھکانہ جہنم ہے، تے قیامت والے دن عام مشکل آئی جے، ایہو جے بندے پھسے نے قیامت والے دن۔ تے میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن میں حوض تے کھڑا ہوواں گا تے میرے نبی فرماندے نے ایک گروہ آئے گا جنہاں دے 5 کلیان چمک دے ہون گے، وضو والے آزاد چمک دے ہون گے، تے میرے پیغمبر فرماندے تو قریب آن گے توجہ میرے وال کیج گے، تے انہاں دے تے میں تے سمجھاں گا میرے بڑے پیارے امتی آ رہے نے جڑے 5 نمازاں پڑھ کے آن گے۔ اوے سونےو یاد رکھو قیامت والے دن کنے ہی ہون گے جنہاں دیاں زور پڑیاں ضائع کر دتیاں جان گیاں۔ دعا کر اللہ شاءاللہ کسے دا عمل ضائع نہ ہوے قیامت نو۔ فجر رب کہے گا چوکا اپنی فجر مینوں تیری فجر دی لوڑ ہی کوئی نہیں، چوکا اپنی زور مینوں تیری زور پڑی دی ضرورت کوئی نہیں، اثر بھی چوک تینوں ضرورت نہیں میرے وال آن دی، مغرب عشاء کوئی بھی نماز قبول نہیں۔ میرے نبی فرماندے نے قیامت والے دن کنے بندے ہون گے جڑے عمل کر کے متھے کسا کے تھکے ہون گے، لیکن انہاں دیاں نیکیاں تے انہاں دے عمل جنت جو انہاں نو پہنچا سکن گے نہیں۔
کاتوں آ سنو میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن میں حوض تے ہوں گا تے میرے سجے صدیق ہوئے گا کھبے فاروق ہوئے گا سبحان اللہ تے میرے پیغمبر فرماندے نے اونا تے میرے درمیان ایک دیوار مضبوط کر کے کر دیتی جائے گی تے میں کہاں گا یا اللہ اے تے میرے امتی جاب دے نے تے تو درمیان اندر رکاوٹ پاتی ہے فرمایا نا سونیا اے تیرے او گندے امتی نے جنہاں نے تیرے دین دا نقشہ بدل کے رکھ دیتا اے او نے جنہاں نے تیرے تو باپ دین وچ ملاوٹ کی تھی کئیاں نے کھانیاں وچ کی تھی کئیاں نے نمازاں وچ کی تھی کئیاں نے جناب کھانیاں وچ کی تھی کئیاں نے اذانہ وچ ملاوٹ کی تھی کئیاں نے جناب رکوع و سجود دے اندر ملاوٹ کی تھی کئیاں نے نماز جنازہ وچ کی تھی اللہ جاندہ بڑے دکھ نال گل کرنی پیندی ہے کتاب الصلاۃ جنازے دی باب کڈو نا صحیح بخاری وچوں کوئی مولوی اپنے کولو جڑا درود بنائے گا کڑیا پڑھدے نے ثابت کر دین انشاءاللہ میں 10 لاکھ روپیہ انعام داں گا ثابت کرن کہ میرے پیغمبر نے نماز جنازہ درود ابراہیمی تو ہٹ کے وہ اور درود پڑھیا ہے میرے پیغمبر نے نماز جنازہ دی دوسری تکبیر تو بعد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید درود پڑھے اے درود جڑا میں تانوں پڑھ کے سنایا تے ساڈے بھرا کی کردے جنہ اللہ جاندا ہے حاجی عبدالقیوم صاحب کاکڑ صاحب ادھر دھیان میرے ول کرو ادھر تسی ویکھو آ جڑا درود میں پڑھیا نا ساڈے بھراواں دا اینا جنہ میں ٹائم لایا نا درود پڑھن تے اینا کئیاں دا پورا جنازہ ہوندا ہے اینا جنازہ ہوندا ہے اینا ایک 30 سیکنڈ لاندے نے 30 سیکنڈ تے یاد رکھو جڑا بندہ بدعتی ہوندا ہے پھر اللہ انہوں انج ذلیل کردہ جے تے کئیاں دے سامنے رکھت ایک اپنی نیت لو تے جنہ بچا انہ دا نہیں قصور ہے انہ دے مولویاں دا قصور ہے جنہ نے انہوں دین تے رکھیا اللہ جاندہ ہے 8 سال دے وچ ایک کتاب بھی حدیث دی نہیں پڑھان دے 8 سالاں وچ ساڈا منڈا جائے اللہ دے فضل پہلے سال ہی نغبۃ الحدیث پڑھدا ہے پہلے سال ہی صحیح الجناب مشکات پڑھ لیندہ حدیث دی کتاب میں کو وہابی تے دیوبندی تے سنی دا پیغام اس ممبر تے نہیں دیندہ میں پیغام دینا محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم کوئی میرا بھائی تو اڑے بچو گسا نہ کرے تے نہ میں وہابی بن کے تقریر کرنا نہ سنی بن کے نہ دیوبندی بن کے میں تے اللہ دے دین دا مبلغ ہو کے خطبہ دینا اللہ دے پیغمبر دا دین دا دائی سمجھ کے پیغام دینا اے نہ ہوئے قیامت والے دن سمیع اللہ ساجد دا گریبان ہوئے تکبیر مسجد دے اندر آن والیاں دا ہاتھ ہوئے نہ سونے میں بڑا ماڑا ماں میں تے قیامت والے دن اپنے نالے جدہ کام نہیں کھون دے آنگا اوے سونے کو نراز ہوندہ ہے دین دے من معاملے اندر 100 وری نراز ہوئے کوئی رسد ہے تے رسد ہے میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بدتی ہون گے جنہاں نے اپنی مرضیاں کیتیاں کھون گیاں تے آؤ تو انہوں ایک اور بدت بخا دے نبی پاک دی حدیث ہے صحیح البخاری دی اذا سمیتم المؤذن فاذن او لوگو جدو مؤذن اذان کوے اونج کوو جویں تے اونجی ہوندی ہے نا اذان ایتھے ساڈے پاکستان انڈیا چ اذان کی تو شروع ہوندی ہے اللہ اکبر اللہ اکبر یقین جانو میرے پیغمبر نے اذان تو پہلا درود پڑھیا میرے پیغمبر نے اذان تو پہلا درود پڑھیا ہی کوئی نہیں اذان تو بعد میرے پیغمبر نے درود پڑھیا تے درود کیڑا پڑھیا ہے اللہم صلی علی محمد والا اللہم بارک علی محمد والا آل محمد میرے سونے ہو
ساڈے مسلماناں نے نہ اذان چھڈی ہے نہ نماز جنازہ چھڈیا ہے نہ 5 اذاناں دیاں 5 نمازاں چھڈیاں نے نماز اندر بھی اپنی مرضی تے جناب 5 نمازاں اندر بھی اپنی مرضی اوے سونےو تے انہاں نے قیامت والے دن نبی پاک کو جنت لینی ہے تے ایسے نے پھر انجام تے پھر اے ہوئی ہونا میرے پیغمبر علیہ السلام فرماتے نے او سوکن جاؤ دفع ہو جاؤ توانو آج ٹھوئی لبنی کوئی نہیں ایتھے تے او آئے گا جن نے دین دی مرضی کیتی ہوئے گی ایتھے او آئے گا تے یقین جانو جے بندہ فوت ہو جاوے تے پھوڑی تے بیندے نے نا او جنہوں پورا کہندے نے تے پورا بہ کے 3 دن بہنا باقاعدہ طور تے بہنا بھی ثابت کو نہیں جاؤ میں گل صحیح کرن دیا تو پھوڑی تے بہنا بھی حدیث وچوں ثابت نہیں ہاں 3 دن افسوس موجود ہے کو آوے افسوس کرے باقاعدہ طور تے اتھے صفحہ بچھا کے تے باقاعدہ طور تے انتظام کر کے کرسیاں تمبو کناتا لا کے ایک کوئی ثابت نہیں میرے پیغمبر دے صحابہ فوت بھی ہوئے نے شہید بھی ہوئے نے لیکن میرے پیغمبر دے صحابہ جتھے بھی کسے دا عزیز ہوندا اتھے جا کے تعزیت کر دے باقاعدہ طور تے انج نہیں لیکن چلو آندے نے جی اجتماعی طور تے کٹھے ہو جو بہ جو چلو ایک جگہ تے آسانی ہوے گی کہ سارے بیٹھے ہون گے تے آسانی نال سارے لب لے تلاش کرن گے کسے دے پیچھے نہیں جانا پے گا لیکن گل سنو دین تے اینا مطاعت ہے دین تے میرا تیرا اینا جناب محافظ ہے اوے اللہ دا قرآن بولے آئے فرمایا تبارک الذی نزل الفرقان سبحان اللہ فرمایا لوگو اے جڑی میں قرآن دی کتاب نازل کیتی ہے ہدایت دا چشمہ ہے تے ہدایت دا ذریعہ ہے اے فرق کر دیئے اے سنت تے بدعت دی فرق کرنے والی کتاب ہے نزل الفرقان اے شرک تے توحید دے درمیان فرق کرنے والی کتاب ہے اے جناب اے بڑیاں گندیاں تے چنگیاں دے درمیان فرق کرنے والی کتاب ہے تبارک الذی نزل الفرقان حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب تبارک الذی نزل الفرقان سچیاں تے جھوٹیاں دے درمیان لائن لگان والی کتاب ہے تبارک الذی نزل الفرقان اوے لوگو اللہ پاک نے مومن تے منافقاں دے درمیان فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے الا عبدہ اپنے بندے تے کیوں نازل کیتا لیکون للعالمین نذیرا کیونکہ میرا پیغمبر اللہ دے عذابات تو ڈراوے اللہ تعالیٰ دیاں وحشتاں تو ڈرائے تے پھر او عمال جڑے نے جنہاں دے کرن نال بندہ گرفتار ہوئے گا او بھی دسنے چاہیے نے کہ نہیں اے وہ عمال نے تے میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن ایک بندہ آئے گا جڑا شراب تے ہمیشگی کرن والا ہوئے گا ہمیشہ شراب پین والا ہوئے گا اللہ فرمان کے جاؤ انہوں حوض کوثر نہیں پلان دیتا جائے گا جا اوہی گند پی تے شراب پی تے کئی کہندے نے مولوی جی تھے تے شراب حرام کیتی اللہ نے تے قیامت والے دن جنت اللہ فرمان دے شراب پلانی ہے نہ میرے سونے او قیامت والے دن رب نے او جڑی شراب پلانی ہے جنت شرابن طہورا ہوئے گی شرابن طہورا پاک پانی جنہوں پیتے ہیں نشہ ہوئے گا میرے پیغمبر نے فرمایا آگے تو جو فرمائیے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں قیامت والے دن میرے سونےوں کوئی اتے سائبان بھی ہوئے گا نہیں سایہ ہوئے گا نہیں 50,000 سال دا دن ہوئے گا یقین جانو میرے نبی دیاں حدیثاں سنو تے بندے نو کمپنی آ جاندی ہے ایتھے گرمی ہوے نا گرم باہر نکل کے ویکھو گا پنکھے بند کرو خا ساڈا سکون نال بہنا کیسا ہے میرے سونے پنکھے بند ہو جان گے سارے بندے میرے سمیت پسینوں پسینی ہو جان گے یقین جانو نہیں یقین باہر آؤ جوتا پہن کے تے جوتا اتار کے دیکھو نا گرمی دی جناب کنی تپش ہے تے اے ہوئی جڑا سورج قیامت والے دن سوانے سے تے ہوئے گا 1 میل دے فاصلے تے ہوئے گا
تے میرے پیغمبر فرماندے نے کئی تے تپ کے زمین دی جڑی ہے تے دی تانبے دی بن گئی ہوئے گی، کئی سے تپ کے تانبے دی طرح ہون گے تے زمین ہی تانبے دی طرح ہوئے گی تے اتے کھلون والےاں دا کی حال ہوئے گا؟ محشر دے دن جدوں تپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آونا تے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، اوے جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ تے میرے پیغمبر فرماندے نے تے چاند سائے قیامت والے دن آن گے، ادھر میرے حال دیکھے آجے تے میرے نبی فرماندے نے دو سائے آن گے بندے تے، اے بندہ گناہگار ہوئے گا تے اچانک دے اتے دو سائے بدلیاں دے آ جان گے۔ صحابہ کہندے نے اللہ دے نبی جی ایک کیڑے سائے ہون گے؟ فرمایا بندہ پریشان ہوئے گا، ایک ادھروں سایہ آئے گا، ایک ادھروں سایہ آئے گا، ایک دائیں والوں آئے گا، ایک بائیں والوں آئے گا۔ تے میرے نبی فرماندے نے اے بندے دے اوپر آ کے سایہ کر کے دونوں بدلیاں آ کے کھڑیاں ہون گیاں، بندہ ادھر جائے گا اے سایہ نال جائے گا، بندہ بائیں جائے گا، ساری دنیا دیکھے گی ایک کتنا چنگا بندہ ہے کہ جنہوں اللہ نے سایہ عطا کر دیتا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے جان دے بندہ کیڑا ہوئے گا؟ فرمایا سورت بقرہ تے سورہ آل عمران نو پڑھنے والا ہوئے گا، قرآن پڑھنے والا ہوئے گا۔ وہ جوانا قرآن پڑھیا کر، قرآن پڑھیا کر۔ تے جڑے سائے ہونگے نا میرے نبی فرماندے نے عام سائے نہیں ہونگے، اللہ قرآن دیاں تانوں سایہ دی شکل عطا کر دے گا۔ وہ قرآن پڑھ، قرآن پڑھ۔ میرے نبی فرماندے نے سورت بقرہ بندے دے اتے سائے دی شکل اندر آئے گی، سورہ آل عمران آئے گی۔ اگے بھی میں حدیث سنائیے سنو، امتن گل آئی۔ میرے نبی فرماندے نے او لوگو ان سورۃ من القرآن ثلاثون آیتن شفاعت لرجل شفاعت لرجل حتی غفر له وهي سورة تبارك الذي بيده الملك، سبحان الله، تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير۔ فرمایا ان سورۃ من القرآن ثلاثون آیہ، رب دے قرآن دی ایک سورت جدیاں 30 آیتاں نے۔ میرے نبی فرماندے نے شفاعت لرجل، قیامت والے دن ایک گناہگار بھی آئے گا تے سورت بھی آ جائے گی۔ جدو ماں اپنیاں بیٹیاں دی نہیں بنے گی، جدو بیٹے اپنے والدین دے نہیں بنن گے، میرے نبی فرماندے نے جدو اولاداں ماپیاں تو نسن گیاں، ماپے اولاداں تو نسن گے، میرے نبی فرماندے نے شفاعت لرجل، سبحان اللہ، شفاعت لرجل، ایک قیامت والے دن آ کے معاشر دے میدان اندر صورت بندے دا مقدمہ لڑے گی، مقدمہ لڑے گی، سبحان اللہ۔ یہ سپریم کورٹ دا مقدمہ کوئی نہیں۔ کیوں جی اسلم صاحب روٹی کھاواں گے تواڈے گھروں انشاءاللہ، پریشان نہ ہو تو تھلے منہ کیتا ہے۔ میرے بھرا دی اللہ محبت قبول فرمائے۔ میرے پیغمبر فرماندے نے مقدمہ لڑے گی۔ تہاڈا دل کردا ہے کہ قرآن ساڈا مقدمہ لڑے؟ میرا تے کردا ہے، میرا تے کردا ہے۔ دعا کرو قرآن دی صورت مقدمہ او دا لڑے گی جن نے قرآن نال وفا کیتی ہوئے گی، جن نے رات نو سون لگیا بھی گانے سنے، کنجراں دے ناچ سنے، اپنے عمال دا بیڑا غرق کیتا۔ اوے نوجوان نسل جوانوں، میرے والدین جڑے موجود نے بچیاں دے توجہ فرمائیے، اوے اولاد بگڑتی پئی اے، اے دا ہووے قیامت والے دن تیرا پتر ہی تینوں گرفتار کرواندا ہوئے، قیامت والے دن اور تیری بیٹی تینوں گرفتاری کروائے تیری۔ چاہنا میری تھی قیامت نو رب دے سامنے میرا گلے بان پکڑے۔ اوے سونےو توجہ فرمائیے، اس تو پہلا کہ قیامت والے دن مشکلاں ویکھیاں جان، اپنیاں دھیاں پتراں تے کنٹرول کر لے۔ میرے نبی نے فرمایا قیامت والے دن
4 ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਇੱਕ ਬੀਬੀ ਪਸਾਏਗੀ। 4 ਬੰਦਿਆਂ ਨੂੰ, खान साहब तवज्जो, 4 बंदियां। ये हदीस तुसीं सुनी है, बुखारी दी हदीस है। मेरे पैगंबर फरमाते ने क़यामत वाले दिन एक बीबी 4 बंदे जहन्नम नूं लैके जाएगी ते सारियां नालों पहला मेरे नबी फरमाते ने ओदा बाप होएगा। बाप नूं औरत जहन्नम नूं लैके जाएगी, क्योंकि बाप दे सामने एदी बेटी बेपर्दा फिरदी रही। इन्हें बाप ने नहीं आखिया पुत्र पर्दा कर ले, बाप दे सामने एदी बेटी बेनमाज रही है। आप तो बाप 5 नमाज़ां पढ़दा सी, लेकिन कदी धी नूं टीवी अगों उठाया कोई ना, ये उंजी रही। मेरे नबी फरमाते ने बेटी क़यामत वाले दिन अपने बाप नूं जहन्नम वल लैके जाएगी। और तीसरे नंबर ते मेरे नबी फरमाते ने भरा नूं भी लैके जाएगी, भाई नूं भी लैके जाएगी। क़यामत वाले दिन बहना अपने भाई नूं लेके जाएगी। भाई ते नेकियां करदा रहा, भरा जिहड़ा है भैन दे सामने भैन दे कोलों अपने उलमा दे खाने पकवांदा रहा। हाय हाय भैन दे हथों जनाब अपने मेहमानां दे खाने पकांदा रहा। बहना दे सामने नमाज पढ़दा रहा, बहना दे सामने घर दे अंदर कुरान पढ़दा रहा। बहना ने टीवी ड्रामा लाया, भरा ने नहीं आखिया ना ना मेरी बहना ना ड्रामा देखिए, ना फिल्म देखिए, ना कंजर खाना सुनिए, आ मेरी बहना ना नमाज पढ़। मेरे पैगंबर फरमाते ने ए भाई अपने अमाल दी वजह तू एदी बहना इनू जहन्नम नू लेके जाएगी। ते तीसरे नंबर ते खामद होएगा। खामद एक भरा, एक खामद, हाँ जी, एक बाप ते चौथा एक बेटा। माशाअल्लाह तुहानू पता वे, अल्लाह तुहानू जज़ाए खैर अता फरमाए। एक बाप होएगा, एक बेटा होएगा, एक खामद होएगा ते चौथा बेटा होएगा। बेटे दे सामने मां बेपर्दा रही है। मेरे पैगंबर फरमाते ने जिहड़ी औरत बेपर्दा बाहर जाती है और फिर अपनी खुशबू लगा के जाती है, ते जिहड़ा गुनाह ज़नाकार नूं मिलदा है, इह बीबी नूं अल्लाह ता कर दिंदा है। जे उन्हें बेहयाई नहीं भी कीती, रब उहदे खाते गुनाह पांदा है। ते दुआ करो अल्लाह पाक ए सारे बदअमाल तू सानू महफूज फरमाए। ते मेरे नबी फरमाते ने कि या सूरत तबारकल्लज़ी राजुलिन हत्ता गुफिरा लहू। रवायत सही में अरबी इबारत तुहाडे सामने पढ़ के सुनाइए। मेरे पैगंबर फरमाते ने ओ लोगों क़यामत वाले दिन ए बंदे दी शफाअत करदी रहेगी हत्ता गुफिरा लहू, हत्ता कि अल्लाह बंदे नूं माफ करके ते जन्नत अता कर देगा। तबारकल्लाह सूरत है तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर। ओ सूरह मुल्क है, इंशाअल्लाह हुण पढ़नी है सूरह मुल्क। अगे तो जो फरमाइए मेरे महबूब पैगंबर फरमा जदों दीवार आएगी ना क़यामत वाले दिन दीवार हो जाएगी, ते फिर उथे रोणगे ते उथे भी कलपणगे कि साडे नाल की बन गया। याद रखो मेरे नबी ने फरमाया लोगों क़यामत वाले दिन हमद दा झंडा अल्लाह मैं मुहम्मद दे हाथ विच पकड़ाएगा। जदों गर्मी होएगी ते कई ते नबी दे हमद दे झंडे दे नीचे खड़े होणगे। और दावी अहले सुन्नत दे साडे ने और शबे बरात नूं लैलातुल कदर समझण वाले मुसलमानां तक पैगाम पहुंचना चाहिए ना। तुसीं ते बाद च आए हो। शबे बरात नूं कोई रोज़ा नहीं, कोई इबादत नहीं, कोई कुछ नहीं। ये आम दिनां दी तरह दिन वे, आम रातां दी तरह रात वे। अगर मैं ये गल गलत करन दियां ते क़यामत नूं तुसीं मेरा गिरबान फड़ लिया जे, कोई मसला नहीं। ते जे जुबान सच्ची है ते जे मैं मुहम्मद रसूलुल्लाह दी बोली बोल रहा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते फिर मनो इन्हां मौलवियां ने खान पीन बनाया है, खान पीन बनाया है। और याद रखो अगे भी एक नबी पाक ने फरमाया बिदती नूं ढोई नहीं होनी, बिदती नूं कुल्लो बिदातिन ज़लाला। एक होर नवा काम शुरू कीता, कोई बंदा मर गया
تے جناب 40 دن روٹیاں مولوی نو دو 40 دن روٹی پکاؤ پھر جناب مرغا رکھ کے چکن مٹن رکھ کے تے ادو مولوی صاحب نو بلا لیا جاندا ہے تے مولوی ری کی کردے نے مولوی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اللہ احد اللہ الصمد لم یکن لہ بیڑا گرک نالے قرآن دا بھی کردا ہے تے نالے اپنے اعمال دا بھی کردا ہے یاد رکھو او سونیو لاہوریو میں کتنی بار تانوں ایک گل دساں تے سمجھاواں میرے نبی نے کھان پین والی چیز دے اوتے دم کیتا کھان پین والی چیز دے اللہ دے نبی نے ممانت کیتی ہے بلکہ ناراضگی دا اظہار کیتا ہے جڑا کھان پین والی چیز تے پھوک ماردا ہے اللہ دے پیغمبر نے منع کیتا ہے کہ کھان پین والی چیز تے جے اللہ دے نبی نے پھوک نہیں ماری تے دوجا کم کتھوں جائز ہے میرے پیغمبر نے دم جسم تے کیتا ہے دم جسم تے کیتا ہے تے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ سورہ بقرہ پڑھدا من کرا جڑا بندہ سورہ بقرہ دی تلاوت کردا ہے اللہ پاک انہوں جادو تو نجات دے دیندا ہے نظر بد اوراں پراں سارے سسٹم ختم ہوندے نے جے بندہ سورہ بقرہ دی تلاوت کرے میرے سونےو قیامت والے دن تے میرے پیغمبر فرماتے نے اللہ قیامت والے دن میں محمد نو ایک بلند ٹیلے تے کھڑا کرے گا سبحان اللہ روایت صحیح البخاری اندر تے میرے صحابہ جان دے جے اے جگہ کیڑی ہوئے گی فرمایا اے اوہی جگہ ہوئے گی جس جگہ دے واسطے دنیا اندر تسی میرے حق اندر دعاواں کر دے جے باب آس مقام محمودن الذی وعدتا سنیو میرے نبی فرماتے نے اللہ قیامت والے دن مینوں مقام محمود تے کھڑا کرے گا تے جدو اللہ مینوں مقام محمود تے کھڑا کرے گا تے پھر اللہ ایک مینوں سبز کپڑے پہنا دے گا سبز رنگ دا لباس پہنائے گا تو جو تے جدو اللہ مینوں سبز رنگ دا قیمتی لباس پہنا دے گا پھر اللہ مینوں گناہگار امتیاں دی شفاعت دی اجازت دے دے گا تے روایت صحیح البخاری اندر 2 سال پہلا ایسے ممبر تے میں حدیث سنائی سی تے ہن میرے موضوع دے نال میں سنا رہا میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن جس میرے امتی دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا میری شفاعت دا انہوں ہی فائدہ ہو جائے گا سبحان اللہ تے روایت صحیح البخاری دیئے توجہ رکھو میرے پیغمبر فرماتے نے قیامت والے دن میری امت دے 70,000 بندے بغیر حسابوں جنت نو جان گے 70,000 تو میرے نبی رو پہ سبحان عزیزن علیہ ما انتم میرے نبی فرماتے نے یا اللہ 70,000 تے بندے بڑے تھوڑے نے اللہ قیامت والے دن کسے 70,000 نالو بھی کتے زیادہ میری امت دے بندے جنت نو جانے چاہی دے نے تے میرے کول نبی کول جبریل آیا تے آگے کہندہ سونیا رونا بند کر لو اللہ نے تو اڈا رونا پسند کر لیا ہے اللہ نے دوسرا آرڈر جاری کر دیتا ہے جڑے 70,000 بندے بغیر حسابوں جنت نو جان گے ان 70,000 وچوں اللہ 1,000 نال 70,000 بندے ہور بھیج دے گا 70,000 نو ضرب دیو نا 70,000 نال کتھے گل پیندی ہے اللہ جان دے نہیں کوئی ماں بھی اپنی بیٹیاں نال پیار نہ کرے جنہ نبی پاک نے میرے تیرے نال کیتا ہے یقین جانو ایڈا باپ بھی اپنے پتران دے معاملے اندر مخلص نہیں جنہ نبی ساڑے معاملے اندر مخلص نے میرے پیغمبر یقین جانو اس نبی نے پتھر کھا کے میرا تیرا پلا کیتا ہے انہیں چان جا چہرے تے پتھر کھا دے اسی اس نبی دی خاطر نماز نہیں پڑھ سکدے اسی اس نبی دی خاطر چوریاں ڈکیٹیاں نہیں چھڑ سکدے تے میرے پیغمبر نے جبریل نے پیغام دیتا ہن 70,000 ضرب 70,000 ضرب دیو ایتھے میتھ سائنس کیلکولیٹر دا دماغ بھی جواب دے جاوے جان دیو 70,000 ضرب 70,000 بندے کنے بندے نے تو اڈا پیر سمیع اللہ ساجد صاحب کڑ کے کھڑائے بندے بنے 4 ارب تے 90 کروڑ 4 ارب 90 کروڑ امتی نبی دے بغیر حسابوں جنت نو جان گے تے اسی بھی جاواں گے انشاءاللہ انشاءاللہ او جڑے 4 ارب 90 کروڑ جانے نا یہ نہ سمجھا بھی مولوی چھٹی دیندا پیا ہے او 5 ٹائم دے نمازی ہون گے
وہ 5 ٹائم دے نمازی پھر 5 ٹائم دے نہیں ہون گے 7 ٹائم دے ہون گے تہجد دے بھی پابند ہون گے اشراق دے بھی ہون گے آؤ میں آخری گلاں کراں میرے پیغمبر تے نازل ہون والا قرآن ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا تے قیامت والے دن 50,000 سال دا دن کئیاں نے تے کھلوتے ہی رہنا نے ایتھے 5 گھنٹے کھلو کے دکھاؤ ایتھے دکھاؤ کھلو کے لیکن میرے پیغمبر فرماندے نے اتنے کئیاں نو عزت نال بٹھا دیتا جائے گا عزت نال کرسیاں تے جو بیٹھے نا میرے بزرگ میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن اللہ کئیاں نو کرسیاں بھی دے گا کرسیاں تے کیڑی کرسی ہوئے گی پہلی میرے پیغمبر فرماندے نے پہلی کرسی تے میرا رب بیٹھن گے پہلی کرسی قیامت والے دن معاشر دے میدان اندر میرے اللہ دی آئے گی تے وہ کیویں آئے گی کس طرح اللہ دی ذات بیٹھن گے اللہ دی شان دے شیان شان جس طرح رب نو پسند جس طرح اللہ دی شان ہوئے اللہ کرسی تے جلوہ فروز ہون گے تے میرے نبی فرماندے نے قیامت والے دن جدو رب دی کرسی آ جائے گی معاشر دے میدان اندر پھر اللہ پاک آواز مارے گا اوے سونےو گل سنو اللہ آواز مارے گا اوے سنو گل سنو اوے فرشتیو میرا سونا نبی محمد کتھے وے صلی اللہ علیہ وسلم میرے اپنی امت دی خاطر مارا کھان والا میرا لاڈا محمد کتھے وے صلی اللہ علیہ وسلم اپنیاں تیاں دیاں طلاقاں دا درد برداشت کرن والا میرا سونا نبی کتھے وے او دنیا اندر انیاں تکلیفاں برداشت کرن والا میرا محمد کتھے وے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے نے اللہ دے دائیں سیڈ تے کرسی اللہ تعالیٰ دی دائیں سیڈ تے کرسی میں محمد دی رکھ دیتی جائے گی صلی اللہ علیہ وسلم پھر اللہ دی ذات میں محمد نو اس کرسی دے اتے بیٹھا دین گے پھر اللہ آواز مارے گا میرا آدم کتھے وے آدم نو کرسی دے بیٹھا دیتا جائے گا نوح علیہ السلام دی کرسی لے آندی جائے گی سیدنا نوح علیہ السلام کرسی تے بیٹھ جان گے حضرت سیدنا لوط علیہ السلام دی کرسی آئے گی بیٹھ جان گے حضرت یحییٰ تے یعقوب تے یوسف کرسیاں لگ دیاں جان گیاں نبی بندے جان گے پیغمبر بندے جان گے میرے نبی فرماندے نے تے میں محمد دے دائیں بائیں دائیں صدیق ہوئے گا تے بائیں فاروق ہوئے گا اور یاد رکھو میرے نبی فرماندے نے سارے نالوں قریب میری کرسی دے او بیٹھے گا جدا اخلاق چنگا ہوئے گا جدا اخلاق چنگا ہوئے گا تو یقین جانو اخلاق چنگا ہونا لفظ تے نکا جائے لیکن ہے بڑی گل ہے ایک لفظ خلق ہے تے ایک لفظ اخلاق ہے ایک خلق ہے تے ایک خلق ہے جنہیں خلق دے اتے خلق کی تا قیامت والے دن نبی پاک دے نیڑے ہوئے گا نبی پاک دے نیڑے ہوئے گا تے یاد رکھو میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت والے دن ایک بندہ آئے گا اللہ دے دربار اندر آئے گا تے اللہ پاک انہوں جنت دا اعلان کر دین گے تے جدو جنت دا اعلان ہوئے گا تے فوراً ایک بندہ آ جائے گا یا اللہ انہوں جنت کوئی نہ دویں اللہ انہیں دنیا تے میں انہوں گاڑیاں کٹیاں سن اب ویکھو باب اخلاق پھس جان لگا جے قیامت والے دن اللہ ماواں بہن دیاں گالیاں کڑدا رہا اچھا گالیاں کڑیاں جی ربا ہے مینوں گالیاں نکالدا رہا ہے اللہ فرمان گے جنت والے اپنی نیکیاں ادھر لیا نیکیاں تے میرے پیغمبر فرماندے روے گا کرلاوے گا ایدیاں نیکیاں جنت نو جان والے دیاں دے کون کھو لئیاں جان گیاں اوے سونے ایتھے ڈاکا پہ جائے کوئی پرواہ نہیں گھر لٹیا جائے کوئی پرواہ نہیں لکھاں کروڑ لکھاں تے کروڑ بندے دے چوری ہو جان کوئی مسئلہ نہیں پھر آ جان گے او جی دی قیامت والے دن نیکیاں ہی چوری ہو گئیاں دسو دے پلے کی رہے گا او جی دیاں نیکیاں او دے عمال دے بدلے او دے کن کھو لیاں جان گیاں دسو دے کی او دا جناب حال ہوئے گا کیا تے میرے نبی فرماندے نے گالیاں کٹن والے دے گناہ
چک لے جان گے ایدے تے سٹ دیتے جان گے ایدیاں نیکیاں کھو لیاں جان گیاں تے گالیاں دین والے نو دے دیتیاں جان گیاں تے حالے دا جرم ختم نہیں ہوئے گا تے اے پھر جنت نو جان لگے گا تے میرے پیغمبر فرماندے نے کہ بندہ دوڑ دا پھر آئے گا یا اللہ حالے نو جنت وچ نہ کلی اللہ نے دنیا تے مینوں نہ حق قتل کر دیتا سی میاں والی دے اندر ایک صفاق باپ نے اپنی 7 دن دی بیٹی نو بریسٹ مار کے مار دیتا ہے دسو قیامت آپ نہ بولے کہ میں آواں دسو زلزلے نہ آن تے کی ہووے دسو ایتھے اللہ دے عذاب نان تے کی ہووے نا اس بچی وچاری دا کی قصور سی جنوں 6 پستول دے فیر مار کے ایک ظالم باپ نے اپنی بیٹی نو مار دیتا ہے صرف جرم اے کہ میرے گھر بیٹا پیدا ہونا چاہیے سی اوے سونےو کیا بیٹی بولے گی نہیں قیامت والے دن میرے نبی فرماندے نے قیامت والے دن تیاں جڑیاں نے اللہ دے سامنے پیش کیتیاں جان گیاں جڑیاں زندہ درگور کیتیاں جان گیاں ایک بندہ میرے نبی کو آیا تے ایک آئے جناب اے تے گل مکمل ہو گئی ہے میرے نبی فرماندے نے ویندیاں اس بندے دیاں نیکیاں مک جان گیاں اے تے گناہ رہ جان گے فتورے حافی نارے اے جنت جاندا بندہ اپنے عمال تے بد اخلاق دی وجہ تو جہنم نو ٹر جائے گا تے میرے نبی کو ایک بندہ آیا سونیا بڑا جرم کیتا ہے آخری گل بڑا جرم کیتا ہے فرمایا دس نہ کی کیتائی کہندا میں سونیا کلمہ پڑھنا چاہندا وا مینوں جرم نہ پوچھو جے جرم پوچھو گے تے میں سنا بھی نہیں سکدا آقا فرماندے نے کہندا سونیا میں کلمہ پڑھاں گا تے میرا گناہ معاف ہو جاوے گا کہ نہیں ہوئے گا کہندا میری غلطی معاف ہو جائے گی گارنٹی دو نا میرے نبی فرماندے نے اللہ دیا بندیا جدو بندہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیندا ہے اللہ ساریاں غلطیاں معاف کر دیندا ہے کہندا پھر سنو مینوں اللہ نے بیٹی عطا کیتی میری چھوٹی جی بیٹی بچی چھوٹی جی معصوم ہے میں باہر نکلیا لوگ مینوں تانے دین لگ پے ویکھو دے گھر دے اندر بیٹی دی پیدائش ہوئی ہے تے زمانہ جہلیت اندر جدے گھر بیٹی پیدا ہو جاندی سی اونوں بڑی بری نگاہ دے نال ویکھیا جاندا سی تے سونیا میں پریشان ہو گیا میں گھر اندر آیا بیوی نو کہیا میری بیٹی نو سونا سوٹ پا دے میری بیٹی نو سونے کپڑے پا دے نال میں کندھاڑ پکڑ لئیے مٹی پٹن والی میں سونیا نکلیا وا اپنی بیٹی نو انگلی لایا تے بیٹی مینوں کہندی ابا جان مینوں کدھر لے کے چھوٹی جی بچی ہے کدھر لے کے جاندے پہ جائے تے آخر میں دور اپنے گھراں تو ٹیلیاں دے اندر ٹر گیا وا سونیا محبوبہ میں گڑا کھودن لگ پیا وا گڑا کھوددا پیا وا تے میری بیٹی اپنے ہتھاں نال مٹی باہر پکڑ دیے تے میری بیٹی پوچھ دی ابا جان گڑا کا دے واسطے کھود دے پیا جے آخر گڑا کھود دیاں او دے معصوم زبان دیاں گلاں دے لفظاں نے بھی میرا دل نرم نہ کیتا میں ایتھوں بیٹی نو پکڑیا گڑے اندر پٹکا کے ماریا مٹی نال گڑا پورنا شروع کر دیتا ہے تے میری بیٹی رونے لگ پئی کہندی ابا جان اے کام نہ کرو ابو جی میرے تے ظلم نہ کرو ابا جان میرے تے اے ظلم نہ کرو میں حتیٰ کہ جے پور دا ایتھوں تک آ گیا وا تے جدو گردن تک آ گیا پوری مٹی نال پور کے اپنی بیٹی نو زندہ درگور کر کے آیا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو اے گل سنیے تے آپ صلی اللہ علیہ وسلم نو کہندا سنیا میرا جرم ہے میرے نبی رون لگ پے نے فرمایا او اللہ دے بندے کیتا تے بڑا جرمی کیتی بڑی غلطی آ لیکن گل سن جے سچے دلوں توبہ کرنا تے اللہ تیرا بھی گناہ معاف کر دے گا آئے پہ ای ذنبن قتل قیامت والے دن بیٹیاں سوال کیتیاں جان گیاں سانو کس جرم دے اندر ساڈے باپ نے زندہ درگور کیتا تے سانو دنیا تے پرست مارے اوے سونےو بیٹی بھی اللہ دی رحمت ہے تیاں رحمت جے میں بیٹے نعمت ایویں تیاں رحمت عذاب تو بچ بیٹیاں تے ظلم نہ کر کئیاں دیاں بیٹیاں جو آن دیاں نے تے او پھر اپنیاں زندہ بیٹیاں تے ظلم کر دینے زندہ بیٹیاں نو حصہ ہی نہیں دیندے یاد رکھو جڑا بھیناں دا تیاں دا حق کھاندا او وی قیامت والے دن گرفتار ہوے گا پتراں نو دے حصہ
جڑا تیاں دا حصہ ماردا نا یاد رکھو انہوں جنت کو نہیں جے لبڑی اے پکی گل ہے کسے بڑے مولوی نو پوچھ لو جے میں نکا مولوی یقین نہیں تے کسے اور نو پوچھ لو جڑا بندہ بیٹیاں دا حق کھاندا حصہ کھاندا انہوں جنت لبنی نہیں لبنی ساڈے وچوں اسی کئی کھادی پیتی بیٹھے ہاں پتراں نو دیو اسے تیاں دے اوتے 4 لاکھ لا کے 5 لاکھ انہاں دا ویاہ جو کر دیتا ہے او ویاہ اوتے نہ لاندا پتراں دی تے ملازمت تے بھی 5-10 لاکھ لاندا کہ نہیں لاندا کوئی عذر قیامت والے دن قبول نہیں ہوئے گا او قیامت والا دن اوے بمتاز الیوم ایھا المجرمون جدو سارے مجرم جڑے نے گرفتار ہون کے تے گرفتار کیتے جان گے اللہ کو دعا ہے کہ میں جو کچھ سنایا ہے تسی سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے چونکہ میری طبیعت علی تھوڑی کو ناساز تے خراب سی پچھلے دناں میں حادثے دا شکار ہویا باول پر گڈی جڑی ٹرالے نو ٹھوک گئی بہرحال اللہ دے فضل و احسان اللہ تعالیٰ نے صحت عطا کی تھی ہے میرا بڑا پیارا لاڈا ویر ہے میرا چھوٹا وہ دبئی چھے اللہ پاک کو دعائے اللہ تعالیٰ نے صحت و ایمان دی زندگی عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین